السلام علیکم۔ گل ویلے دی نال میں تہاڈا یار، تہاڈا دوست، تہاڈا متر، تہاڈا سنگی ذوالفقار جٹ، تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ گل ویلے دی نوں تسی یوٹیوب تے وی دیکھ سکدے ہو تے فیس بک دے اپر وی تسی دیکھ سکدے ہو۔ اچھا، گل ویلے دی وچ عموماً اسی جیہڑیاں گلاں کردے ہوندے سی، اپنی ریتی رواج اور اپنے ماں بولی دے نال جڑے ساڈے پنجابی کلچر دے حوالے نال اسی گلاں کردے سی۔ لیکن چونکہ گل ویلے دی ہے تے ویلا اج کل سیاست دا۔ سیاست تے عمومی طور تے اسی اینی زیادہ ایہدے وچ گل نہیں کردے، لیکن چونکہ ویلا سیاست دا چل رہیا تے اس واسطے اج دی گل ویلے دی سیاست ہے۔ چونکہ الیکشن گزریا، 8 فروری الیکشن دا دن سی، الیکشن گزریا اور ایہہ پاکستان دی تاریخ دا اک وکھری طرح دا الیکشن سی، جیہدے وچ پہلی دفعہ اس طرح ہویا کہ اک پارٹی جیہنوں اسٹیبلشمنٹ نے پچھلے 2 سال دے اندر کچلن دی پوری کوشش کیتی۔ اچھا، اوہدے نال جناب سارے ادارے انوالو ہوئے، ایون باقی سیاسی جماعتاں وی آلہ کار بنیاں، لوکاں دے گھراں چ چھاپے وجے، بندے چکے گئے، ٹھیک ہے، ایتھوں تک کہ اینڈ تے آ کے جوڈیشری نے وی جیہڑا نا ساتھ دتا اور اوہناں دا نشان تک لے لیا۔ اچھا، امید ایہہ دوائی گئی کہ نہیں، ایہہ پارٹی ختم ہو گئی جے، ایہہ معاملات بالکل مک گئے نیں۔ اور عمومی طور تے ہوندا ایہہ سی کہ پہلے چونکہ رواج سی کہ جیہڑی پارٹی نوں ختم کرنا ہوندا سی، اوہ تتر بتر ہو جاندی سی، ایسے طریقے نال اوہناں تے جبر ہوندا سی، زیادتیاں ہوندیاں سی تے اوہناں نوں ایلیمینیٹ کر دتا جاندا سی، علیحدہ کر دتا جاندا سی، یا فیر تھوڑیاں جیہیاں سیٹاں دے اتے محدود ہو جاندے سی۔ ایہہ پہلی دفعہ، چونکہ میں کہیا کہ بالکل اچیچا جیہا سسٹم ہویا، اچیچا جیہا کم ہویا، تے ایتکاں ایہہ وکھری اک سمجھ لو کہ چیز سامنے آئی ہے۔ ایہناں نے جناب اوہناں دے انتخابی نشان آخری لمحیاں تے آ کے، جی تہاڈی پارٹی دے اندر الیکشن اچھا نہیں ہویا، اس واسطے تہاڈے کول نشان لیا جاندا، نشان وی لے لیا۔ اوہ کسے نوں کدو ملیا سی، کسے نوں بھٹھا ملیا سی، کسے نوں مولی ملی سی، کسے نوں جناب کرسی ملی سی، کسے نوں منجی ملی سی، کسے نوں لیمپ ملے، یعنی دنیا جہان دے نشان۔ چلو تسی کوئی اک نشان ہی اس پارٹی دے دیو، دنیا جہان دے نشان۔ اچھا، دوسری گل ایہہ وے کہ چونکہ ساڈا شرح خواندگی اتنی زیادہ نہیں ہے، ساڈا ملک دے وچ زیادہ ناخواندہ لوک نیں یا کم خواندہ نیں، جنہاں نوں، ایہی وجہ ہے کہ جیہڑے معاشریاں دے اندر گھٹ پڑھے لکھے لوک ہوندے نیں، اوتھے فیر نشان دتا جاندا ہے تاکہ اوہ نشانی نوں سامنے رکھدیاں ہویاں ووٹر اپنا ووٹ دا استعمال کر سکے۔ اچھا، فیر نشاناں دے وچ وی اینے کو نشان دے دتے تاکہ ووٹر جیہڑا نا کسے وی طریقے دے نال اس پارٹی نوں، یعنی اینا کو زیادہ سارا کجھ ہویا۔ تے حیرانگی والا کی ہوئی؟ حیرانگی ایہہ ہوئی، اینا سارا کجھ ہون دے باوجود وی اوہ پارٹی دے جیہڑے نامزد حمایت یافتہ امیدوار سن، اوہ سارے دے سارے جت گئے۔ نہ صرف جت گئے، جتھے اگے رزلٹ ہوندا سی 5000، 7000، 2000، 1000 دی لیڈ توں جتدے سن، اوتھے کوئی 50,000 دی لیڈ توں جتیا تے کوئی 70,000 تے کوئی۔ کے پی کے دے وچ تے ہونجا ہی پھر گیا۔ یعنی اوہ دوسرے جیہڑے سیٹاں اگے لیندے ہوندے سی، اوہ لبھدے ہن کہ ساڈا وی امیدوار کوئی ہے سی ایتھے، یعنی اوتھے کوڈو رکھ کے اوہناں ہونجا پھیر چھڈیا۔ پنجاب دے وچ وی ایتکاں ایسی ہوا چلی کہ بچیاں توں لگ کے بڈھیاں مائیاں تک، سوائے اوہ جیہڑے کہ ٹپیکل دھڑے سن، اوہ وی بابیاں تک محدود گل رہ گئی سی۔ اوہ اگلے دیہاڑے بیٹھے سن تے اک چاچا گل کردا، کہندا اے جیہڑا ہر روز 15,000 شناختی کارڈ بندا نا پیا، ایہہ سمجھ لو کہ عمران خان دا ووٹر پیدا ہون ڈیا۔ تے نال اک ہور بابا بیٹھا سی، تے اوہ ہس کے کہن لگا، کہندا ایہدا مطلب ہے 15,000 نواز شریف دا مردا جان ڈیا۔ سو گل کرن دا مطلب ایہہ وے کہ اج جیہڑا دور جا رہیا نا، ایہہ روشنی دا دور ہے۔ روشنی نوں تسی نھیرے نال ختم نہیں کر سکدے۔ نھیرا روشنی نال ختم ہو جاندا ہے، نھیرے نال روشنی ختم نہیں ہوندی۔ تسی کیمرے دے نال لڑائی بندوق نال نہیں کر سکدے۔ تسی قلم دے نال لڑائی جیہڑی ہے نا، اپنی گالم گلوچ یا جبر دے نال نہیں کر سکدے۔ گل ویلے دی اج دی ایہہ وے کہ ہن ہویا کی ہے کہ اینا جبر ہون دے باوجود عوامی طاقت دے نال اوہ بندہ جیلے بیٹھا ہے پچھلے 6 مہینیاں توں، ٹھیک ہے، اور جیلے بیٹھا ہی جت گیا۔ کمال نہیں ہو گیا؟ اچھا، ایہدے وچوں اسی سکھیا کی؟ سکھیا ایہہ کہ بھائی جبر یا ظلم یا استحصال جیہڑا ہے، اوہ کدے وی تہانوں وڈا لیڈر نہیں بناندا۔ وڈے لیڈر تسی اودوں بندے ہو جدوں تسی برداشت کرنا سکھدے ہو، جدوں تسی لوکاں نوں اپنا مننا سکھدے ہو، جدوں تسی لوکاں نال پیار کرنا سکھدے ہو۔ کیونکہ خدا وی خدائی نال پیار کردا اے، تے جدوں تسی اوہدی خدائی دے خلاف جاندے ہو نا، تے خدا وی تہانوں پسند نہیں کردا۔ ایہہ میں کسے پارٹی دی کوئی وکالت نہیں کر رہیا، لیکن جو ویہڑے چ چل رہیا، میں اوہ تہاڈے سامنے رکھ رہیا۔ ہن کل دی گل ایہہ وے کہ پنڈی دا کمشنر، ہن کمشنر کوئی چھوٹا عہدہ نہیں ہوندا، پورے ضلعے دا مالک ہوندا۔ اوہ جناب پریس کانفرنس دے وچ کہندا کہ اسی ہرے ہویاں نوں 50-50 ہزار دی لیڈ دے نال جتوایا۔ ٹھیک ہے، تے کہندا مینوں نیندر نہیں آندی۔ ایہہ اللہ نے اک نا خودکار جیہا سینسر لایا ہوندا بندے دے اندر، جیہنوں پچھتاوا کہندے۔ جدوں بندہ ظلم کردا نا، فیر اک ویلا آندا ہے، تھک جاندا ہے، کہندا یار ہن بس ہو گئی، فیر اوہ توبہ والے پاسے جاندا ہے۔ ٹھیک ہے، اگر انسان دے اندر ایہہ آٹومیٹک مشینری ہے، تے کل بھائی اوہ وی بول پیا، ہور کئی بولدے نیں پئے۔ اور پہلی دفعہ دیکھیا ہے کہ الیکشن دے وچ جیہڑا ہریا ہے نا، یا جتیا ہے جیہڑا دوسرے پارٹی ولوں، اوہ دوسری پارٹی دے کینڈیڈیٹ دی گواہی دین ڈیا کہ نہیں جناب، میں نہیں جے جتیا۔ اگے کی ہوندا سی کہ نہیں جناب، دھاندلی میرے نال ہو گئی ہے۔ ہر پاسے ایہہ ہونا کہ جی میرے نال دھاندلی ہو گئی، دوسرے نے کہنا میرے نال ہو گئی، تیسرے نے کہنا میرے نال ہو گئی۔ ایہہ پہلی واری ایہہ ہو رہیا کہ جتیا ہویا کینڈیڈیٹ کہندا میں ایس سیٹ دا حقدار نہیں، ایہہ جتیا دوسرا، مینوں جتوایا گیا۔ اینا سارا کچھ ہون دے باوجود اگر ہالاں وی اسی کچھ نہ سکھیے، تے فیر اوہ مینوں گل ہی آ جاندی ہے، یاد آ جاندی ہے کہ جدوں بندہ، اوہ کہندے نیں شرم ہی لاہ دے نا، تے فیر پچھے بچدا ہی ککھ نہیں۔ ٹھیک ہے، او بھائی، جے اپنی تسی شلوار ہی موڈھے تے رکھی ہے تے فیر فائدہ کوئی نہیں ہے۔ فیر لوکاں نوں ننگا ننگا نہ آکھو، تسی آپ ننگے پھردے ہو۔ لہٰذا ویلے دی گل ایہہ وے کہ جیہڑے پاسے خدائی ہوئے نا، تہانوں اوسے پاسے سوچنا چاہیدا۔ خدائی دے خلاف جا کے تسی کدے وی کامیاب نہیں ہو سکدے۔ لہٰذا میری بڑی اوہ دردمندانہ جیہی گزارش ہے کہ بھائی، عوام ہے تے ملک ہے، ریاست عوام واسطے ہوندی ہے، نہ کہ چند لوکاں واسطے۔ عوام دی گل نوں سمجھو۔ اور ایہہ اج دی ویلے دی گل ہے کہ عوام نے جیہڑے چنے ہوئے لوک نیں نا، اوہناں نوں اوہناں تے راج کرن دیو، تسی خدا نہ بنو۔ لہٰذا خدا اک ہی ہے تے اوہدی خدائی ہے، کوئی ہور خدا نہیں بن سکدا۔ ٹھیک ہے، بڑے بڑے آئے ایتھے، بڑیاں بڑیاں نے دعوے کیتے، at the end of time کی ہویا، غرق ہو گئے۔ لہٰذا ایہہ جبر نوں، ایہہ ظلم نے مٹنا ہی، زیادہ دیر نظام ایہہ نہیں چل سکدا۔ اوہ اک قول ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے کہ کفر دا نظام چل سکدا ہے، ظلم دا نہیں چل سکدا۔ اور ایہہ تسی ویلے دی گل نوں انج ہی سمجھو کہ لوکاں نے اس استحصال دے نظام دے خلاف اپنا ووٹ دتا۔ لہٰذا اج دی گل ویلے دی وچ ایہہ کچھ ہی۔ اپنے ویر نوں اجازت دیو، رب راکھا۔